دماغ دے اندر اس وقت ہر وقت کفر دی جہالت سی، دل دے اندر بھی کفر، دماغ دے اندر بھی کفر بھریا ہویا سی۔ اس وقت ہر وقت کفر دا تاریخی چھا گئی، ہر طرف کفر ہی کفر ہے، لیکن اسلام دا پرچم کسی پاسے بھی نظر نہیں آ رہے۔ اب فرماتے ہیں کہ جدو ہر پاسے کفر ہی کفر ہے، ہر طرف کفر دا سورج چڑھدا ہے، تاریخی چھائی ہے، لوگ ایک دوسرے دے نال نفرت تو علاوہ کچھ نہیں کرتے، بس نفرت ایک دوسرے دے نال۔ اج بھی یہی کام ہے، سجن تواڈے منہ تے ہوئے گا لیکن دلوں نفرت کردا ہوئے گا تواڈے نال۔ ایک دوسرے دے نال نفرت بے انتہا ہے، قتل و غارت ہے، ایک دوسرے نو قتل کرنا عام ہے، بچیاں نو دفن کیتا جا رہا ہے، خالق حقیقی نو چھڈ کے بتاں دی پوجا کیتی جا رہی ہے، ہر طرف یہی پس منظر ہے۔ اس تو بعد جدو سارا کچھ یہ عام ہو گیا نا، شفاء القلوب دے اندر جلد نمبر 1 صفحہ نمبر 195 دے اندر اس بات کو تحریر بنایا ہے، کیتا ہے کہ ہر طرف کفر ہی کفر ہے، بچیاں نو زندہ دفن کیتا جا رہا ہے، بتاں دی پوجا، کوئی سورج دی، کوئی اگ دی، کوئی چن دی، کوئی ستاریاں دی، اس طرح پرستش کیتی جا رہی ہے۔ آپ فرماتے ہیں کہ جدو سارے پاسے یہ منظر، پھر اللہ نے اپنے محبوب دا نزول فرمایا، کملی والے نو دنیا تے بھیجیا، فرمایا کہ ہر پاسے اے کفر دا سورج چڑھدا ہے، فرمایا کملی والا سراج منیرا تینوں اساں چمکدا ہویا سورج بنا کے بھیجیا۔ حضور دنیا تے تشریف لے کے آئے، مفسرین فرماتے ہیں کہ ایسی ہستی دا نزول ہویا، اس برکت دے نال آن دے نال سارے کفر دا اندھیرا تاریخی ختم ہو گئی، تو ہر پاسے مصطفیٰ دے دین دا چانن ہو گیا۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام دنیا تے تشریف لے کے آئے، حضور فرماندے ہوندے سن کہ اللہ نے ہر نبی نو شان عطا فرمائی ہے، معجزے بھی عطا فرمائے نے، کسے نو 1، کسے نو 2، کسے نو 3، اس طرح ہر نبی نو اللہ نے معجزے بھی عطا فرمائے نے۔ تو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ نے ہر نبی نو شان دیتی ہے، لیکن جیڑا نبی جس مقام تے، جس بستی تے، جس جگہ تے، یا جس علاقے یا جس شہر دے اندر اس دا نزول ہوندا ہے، صرف اونی ہی جگہ او دے واسطے پاک ہوندی ہے، صرف اونی جگہ۔ فرمایا اللہ نے مینوں اے شان دیتی ہے، میرا قدم زمین تے لگیا اللہ نے ساری کائنات نو مسجد بنا چھڈیا، ساری کائنات جڑی ہے میرے صدقے دے نال اللہ نے پاک فرما چھڑی۔ اے شان اللہ نے نبیاں نالوں وکھری عطا فرمائی ہے۔ حضور دا نزول ہویا، وقت گزرتا گیا، حضور نے تبلیغ شروع کر دیتی، تبلیغ کردیاں فرماندے نے کہ لوگ حضور وال آ رہے نے، کلمہ پڑھ رہے نے۔ آپ فرماندے نے کہ ہن سورج چڑھیا میرے آقا دے دین دا، آقا دے دین دا سورج چڑھیا، تے جیڑیاں اس سورج دیاں کرنا سارے نالوں پہلے جس بندے تے پئیاں ہن ابو بکر صدیق کیا جاتا ہے۔ تسی ویکھو سورج چڑھن تو پہلو کرنا چڑھ دیاں نے، کرنا آلے دوالے چھا جاندیاں نے، پھر سورج چڑھدا ہے۔ ادھر ہن ہولی ہولی سورج چڑھے گا، کرنا ظاہر ہوندیاں جان گیا، میرے آقا دی نبوت دا سورج چڑھیا، تبلیغ دا سورج، توحید و رسالت دا سورج چڑھدیاں کرنا ابو بکر تے بھی پئیاں، عمر فاروق تے بھی پئیاں، عثمان غنی تے بھی پئیاں، مولا علی تے بھی پئیاں، سارے صحابہ تے بھی پئیاں۔ تے جس ماں دا ذکر اساں کرنا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نو بھی اس کرنا تو فیض ملیا ہے، اس کرنا نو اماں نے بھی اپنے سینے دے نال لایا، کلمہ پڑھ کے مسلمان ہوئیاں، کنیزہ بنیاں، حضور دیاں غلاماں بنیاں۔ اور آپ دے خامد جڑے سن حضرت ابو سلمہ، انہ دا نام ام سلمہ، اور انہ دے خامد دا نام ابو سلمہ عبداللہ بن عبد الاسد رضی اللہ تعالی عنہ۔ یہ بھی صحابیات رسول نے، تے انہ دے خامد بھی صحابی رسول نے۔ انہ دے پہلے خامد دا نام حضرت ابو سلمہ۔ آپ فرماندے نے کہ
وقت گزر گیا، کیونکہ انہاں دی تمہید جڑی ہے بڑی لمبی چوڑی ہے، کیونکہ انہاں نے بھی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا تے آپ دے خامد جڑے نے حضرت سیدنا ابو سلمہ عبداللہ بن عبد الاسد، انہاں نوں بھی حضور نے حکم دیتا سی کہ تسی مکہ چھوڑ کے تے حبشہ دی طرف ہجرت فرما جاؤ۔ انہاں نے حبشہ دی طرف ہجرت کیتی۔ جدوں حضور نے حکم دیتا تے مفسرین فرماندے نے 11 مرد 4 عورتاں نے ہجرت فرمائی، جنہاں وچ عبداللہ ابو سلمہ عبداللہ بھی سن تے آپ دی بیوی حضرت ام المؤمنین حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا بھی سن۔ انہاں نے ہجرت فرمائی، ہجرت فرما کے حبشہ دے بادشاہ دی سرزمین تے حبشہ دے اندر چلے گئے۔ نجاشی بادشاہ بعض فرماندے نے کہ انہوں کلمہ بھی نصیب ہویا، کیونکہ انہیں حضور دے غلاماں نے محبت کی تھی۔ چلے گئے، وقت گزرتا گیا، یہ واپس آ گئے۔ واپس پھر انہوں نے مکے ڈیرے لگائے تو حضور نے فرمایا تسی انج کرو، ہن تسی مکہ چھوڑ کے تو مدینے والے ہجرت فرما جاؤ۔ یہ ہستیاں نے جنہوں نے حبشہ دی طرف بھی ہجرت کیتی ہے تو حضور دے کہن تے مدینے دی طرف بھی کیتی۔ یہ دوویں میاں بیوی حضرت ام سلمہ تے ابو سلمہ، یہ دونوں ہجرت فرما کے جا رہے ہیں تے راہ دے وچ انہاں دے نانکے نے، انہاں دا سسرال ہے، انہاں دے پتر دے نانکے نے، سسرال لال دے وچ تے سسرال والے نے انہاں نو روک لیا۔ حضرت ابو سلمہ عبداللہ نو روک کے کہن لگے تسی انج کرو، ساڈی دھی نے تواڈے نال نہیں جانا تے کلے جاؤ تساں مدینے، اساں اپنی دھی نہیں بھیجنے۔ تے حضرت ابو سلمہ عبداللہ فرمان لگے کہ مینوں حضور نے حکم دیتا تسی مینوں نال جانتے ہو۔ آپ فرماندے نے بڑے ترلے مارے، لیکن انہوں نے حضرت ام سلمہ نو نال نہ بھیجیا۔ فرماندے نے کہ حضرت عبداللہ آپ نے تشریف اتھوں لئی تے آپ نہ مدینے چلے گئے ہجرت فرما کے۔ فرماندے نے کہ اتھے جا کے کافی دن تک روندے رہے، کافی دن روئے۔ تے ایک نہ حضور دا غلام ہے تقریباً حضرت طلحہ رضی اللہ تعالی عنہ، انہاں نے جا کے نہ انہاں دے سسرال والیاں نو مغیرہ خاندان دے نال تعلق سی، فرماندے نے کہ انہاں نو جا کے آکھیا کہ جان دو حضرت ابو سلمہ عبداللہ اتنا روندے نے، انہاں نو اپنے بچیاں دے نال بھی بڑا پیار ہے، اپنی بیوی دے نال بھی بڑا پیار ہے۔ تانوں پتہ ہے کہ انہاں نے ام سلمہ تو بغیر کدی زندگی نہیں گزاری، تے چلو تسی ہن ترس کھاؤ اوتھے بھیج دیو۔ فرماندے نے کہ حضرت طلحہ نے آپ دی بارگاہ چ گزارش کیتی تو انہاں دے والد انہاں دیاں والدہ بہن سارے من گئے تے آپ نے ام سلمہ نو بھیجیا۔ تو فرماندے نے قسم خدا دی راتاں جنیاں بھی گزریاں، لیکن نیک بیوی نو دیکھ کے مینوں اودن ہی میرے دل نو سکون ہو گیا۔ آپ بھی ہجرت فرما کے مدینے آ گئے۔ وقت گزر گیا، فرماندے نے کہ مسلمانہ دی مدینے دے اندر آمد ہو گئی، ہجرت کر کے آپ مسلمانہ نے مدینے دے اندر ڈیرے لگا لے۔ اب فرماندے نے کہ اس تو بعد نہ پھر بھی کفار مکہ نو بڑی تکلیف ہے، سازش کردے نے، پروپوگنڈا کردے نے، مسلماناں نہ تباہی کریے، انہاں دا ملیا میٹ اس دنیا تو مٹا دئیے، انہاں نو ختم کر دئیے۔ یہ تو دن ب دن اتنے جا رہے ہیں۔ فرماندے نے کہ مفسرین نے لکھیا ہے کہ مدینے تو تقریباً 80 میل کے فاصلے تے جنگ بدر دا واقعہ ہویا۔ واقعہ بدر اتھے موجود ہے، تقریباً 80 میل کے فاصلے تے وہ جگہ موجود ہے جتھے جنگ بدر لگی، اسلام دی پہلی جنگ ہو گئی۔ فرماندے نے وقت گزرے، اس تو بعد مدینے تو 3 میل کے فاصلے تے جنگ احد میدان احد بھی ہے۔ اس میدان احد دے اندر حضرت ام سلمہ دے پہلے خاوند حضرت ابو سلمہ عبداللہ بن عبد الاسد انہوں نے شرکت فرمائی، بدر دے وچ بھی شرکت کیتی تے احد دے وچ بھی شرکت کیتی، حضور دے نال گئے۔ بدر دے وچ بھی انہاں دا سائیں مصطفیٰ سی تے میدان احد دے وچ بھی انہاں دا سائیں مصطفیٰ سی۔ آقا علیہ الصلوۃ والسلام انہاں دے تاجدار، انہاں دے مالک سن۔ ابو سلمہ فرماندے نے کہ اگے اگے مصطفیٰ ہوندے سن تے پیچھے اساں، تے اج کل کوئی جنگ ہوے تے نوکر اگے ہوندے نے، مالک سارے تو اینڈ تے ہوندا پہلو یہ مر لین تے پھر ساڈی واری آئے گی۔ فرماندے نے کہ حضور اگے ہوندے سن تے غلام پیچھے۔ فرماندے نے کہ جنگ کیتی۔ مفسرین فرماندے نے کہ حضرت ابو سلمہ عبداللہ نو اس جنگ دے اندر، جنگ احد دے اندر انہوں نے کافی سارے کافراں نو نیست و نمود کیتا، تباہ و برباد کیتا، قتل کیتا۔ آخر کار انہوں بھی کافی سارے زخم لگے۔ فرماندے نے کہ کافی سارے نا انہوں زخم آ گئے۔ تے حضرت ام سلمہ فرماندیاں نے کہ زخم جڑے سن ٹھیک ہو گئے، سارا کچھ ٹھیک ہو گیا، معاملہ ٹھیک ہو گئے، گھر دی طرف آ گئے۔ جی تو گھر آئے نا
کئی دن گزرے تو حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے کہ میں نہ حضرت ابو سلمہ نو آکھیا کہ سنیا ہے جدو کسی دا نیک خامد اس کملی والے دی راہ تو یا نیک راہ تو وفات پا جاوے یا شہید ہو جاوے یا وصال پا جائے تو میں سنیا ہے کہ اے میاں بیوی قیامت والے دن کٹھے ہون گے جنتی ہے. تو میرا دل کردا ہے اگر او بیوی اپنے خاوند دے مرن تو بعد شادی کر لوے پھر نہیں، پھر اکٹھیاں نہیں ہون گے. اگر نہ کرے صبر کرے تو پھر قیامت والے دن اے دوویں جی ایکو جگہ تے ہون گے جنت دے اندر. آپ فرماندے نے کہ حضرت ام سلمہ فرمان لگی کہ پھر چلو میرے نال ہن وعدہ کرو. ابو سلمہ فرمان لگے کہدا وعدہ؟ آکھیا جی میرے نال وعدہ کرو جے میں مر جاواں تو تسی شادی نہیں کرنی، جے تسی وصال فرما جاؤ تو میں شادی نہیں کراں گی، یہ میرے نال وعدہ کر لو، متفق ہو جاؤ. تو حضرت ابو سلمہ فرمان لگے تو میرے نال ایک گل دا وعدہ کر لے، میری مان لے گل. ام سلمہ فرمان لگے دسو کیڑی گل ہے؟ فرمایا کہ میں دعا کردا کہ اللہ میرے وصال تو بعد میری بیوی نو میرے نالوں بھی چنگا خامد عطا فرماوے. میری یہ دعا ہے کہ اللہ میرے وصال تو بعد اللہ نے ثوابت پیدا کرنا سی اپنا ہر بندہ جڑا ہوئے نا اپنی زبان دے وچوں اپنی طاقت دے نال نہیں بولدا، جو کچھ مالک دا حکم ہوئے اس دے مطابق ہی بولدا ہے، کیونکہ اللہ دے حکم تو بنا پتہ بھی حرکت نہیں کردا. جڑی چنگی گل ہوئے نا تے وہ مالک دے حکم دے نال ہی بندہ اپنی زبان چ بولدا ہے، وہ طاقت دیندا ہے تے بندہ بولدا ہے. حضرت ابو سلمہ عبداللہ کہن لگے کہ میری یہ خواہش ہے کہ میرے بھی سال تو بعد اللہ تینوں سونا خامد تے ساری کائنات نالوں چنگا اچھا شوہر عطا فرمائے جڑا نہ تینوں تکلیف دے تے نہ تینوں دکھ دے. میری دعا ہے اللہ دی بارگاہ چ. اب فرماندیاں نے کہ اے حضرت ابو سلمہ نے مینوں دعا دیتی، وقت گزریا. فرماندے نے کہ جڑے زخم لگے سی نا ٹھیک ہو گئے تو پھر او زخم پھر تازہ ہو گئے. اس تازہ ہون دی وجہ تو میرے خامد میرے سر دے تاج جڑے سن حضرت ابو سلمہ عبداللہ بن عبد الاسد رضی اللہ تعالی عنہ وصال فرما گئے. آپ فرماندے نے کہ حضرت ابو سلمہ نے مفسرین لکھتے ہیں کہ 8 جمادی الاخر اور 4 ہجری نو آپ نے دنیا تو وصال فرمایا. اس تو بعد نا یہ جدو انہاں دا وصال ہویا نا یہ حضور دے صحابی سی تے جدو حضرت ابو سلمہ عبداللہ دا وصال ہویا تو میرے آقا علیہ الصلوۃ والسلام تشریف لے کے آئے. او سونا پروردگار سونا مالک او دا محبوب جڑا سونا ہے جنہیں قبر چ بھی ہونا ہے تے او وصال فرما کے تے انہاں دی میت تے بھی آئے نے تشریف لے کے آئے. حضرت ام سلمہ فرماندے نے حضور آئے ویکھیا کہ حضرت ابو سلمہ دی اکھاں کھلیاں نے وفات کر وصال فرما گئے نے، اکھاں اس طرح تاڑے لگیاں نے. تو میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے تو اس طرح آگے نہ ہاتھ پھیریا تو اکھاں بند ہو گئی ہیں. تو میں پوچھا حضور پھر کی سی؟ تو آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ نظر جڑی ہے نا وصال تو بعد روح دے پیچھے جاندی ہے، یہ روح نو ویکھدی ہے. نظر جڑی ہے انسان دی روح دے پیچھے جاندی ہے. تو لہٰذا جدو انسان وصال کر جاوے اکھاں کھلیاں رہن دا کوئی ایویں مقصد کوئی نہیں، انہاں نو لہٰذا بند کر دیتا جاوے. بند کرنا میرے آقا دی سنت ہے، کھلیاں نہیں چھڈنیاں چاہیے. آپ فرماندے نے کہ میرا خامن دا وصال ہویا تو حضور علیہ الصلوۃ والسلام نے تقریباً مفسرین لکھتے نے جنازہ پڑھایا. اس تو بعد نا فرماندیاں نے کہ میں عدت دے وچ آ گئی، عدت گزار رہی ہاں. عدت گزارن تو بعد نا حضرت ام سلمہ فرماندیاں نے کہ مینوں او یاد ہے کہ جڑی دعا میرے خامد نے کیتی سی کہ اللہ میرے نالوں بھی چنگا تینوں شوہر عطا فرمائے گا، خامد عطا فرمائے گا. آپ فرماندیاں نے کہ عدت گزری تو سب تو پہلے جہاں پیغام آیا نکاح واسطے کہ ام سلمہ نو فرمان لگی میں تواڈے نال شادی کرنا چاہنا، سب تو پہلا پیغام آپ فرماندیاں نے میرے ویڑے ابو بکر صدیق دا آیا. انہوں نے مینوں پیغام بھیجا کہ میں تواڈے نال نکاح کرنا چاہنا، شادی کرنا چاہنا. آپ فرماندیاں نے کہ میں سوچیا صدیق تو بڑی شان والا ہے، جوانی بچپن ہر چیز نبی دے نال گزاری، ہر چیز نبی تو قربان کیتی تے اے دے نالوں چنگا شوہر کیڑا ہو سکتا ہے. لیکن پھر مینوں چیتا آیا کہ میرے خامد نے آکھیا ساری دنیا نالوں چنگا ہوئے گا، ساری دنیا نالوں بہتر وہ ورگا ہوئے گا کوئی نہیں جڑا اللہ تینوں شوہر عطا فرمائے گا. اب فرمان لگے پھر میں جو سوچیا تو میں ابو بکر صدیق نو جواب دے چھڈیا. میں کہا جی میں نہیں کرنا.
آپ فرماتے ہیں وقت گزریا تو مڑ کے پیغام بھیج چھڑیا عمر فاروق نے. حضرت عمر فاروق فرمان لگے جی میں تواڈے نال شادی نکاح کرنا چاہنا. حضرت ام سلمہ فرماندیاں نے میں سوچیا کہ عدالت دی نگری دا بادشاہ مصطفیٰ نے دعاواں منگ کے عمر لیا ہے تو جے میرے کول آ جائے تو چنگا ہی ہے. اب فرماندے نے پھر سوچیا کہ نہیں، ابو سلمہ فرماندے جی سارے نالوں آلہ بھی ہوئے گا تو سارے نالوں آلہ تو پھر سوچیا، پھر جواب دے چھڈیا. ہن ذرا آکھو سبحان اللہ. حضرت دی بکار حضرت ام سلمہ فرماندیاں نے وقت گزرتا جا رہا ہے. تھوڑی دیر تو بعد فرماندے نے وقت گزرتا جا رہا ہے، کملی والے دا پیغام آ گیا. میرے آقا نے صلوات و سلام نے فرمایا ام سلمہ نو جا کے آکھو میں تواڈے نال نکاح کرنا چاہنا. جدوں حضور دا پیغام آیا فرماندیاں نے رب کعبہ دی قسم ہے مینوں پتہ لگ گیا ہے میرے خاوند دی دعا جڑی ہے اثر کر گئی ہے. او آخدے رہے نے ساری کائنات لانو آلہ سب نالو چنگا اللہ شوہر عطا فرمائے گا. دل دے وچ کہندیاں نے رب کعبہ دی قسم ہے صدیق نالو بھی چنگا ہے تے عمر نالو بھی چنگا ہے. ساری کائنات ایک پاسے ہوئے میرا کملی والے دا جوڑ کوئی نہیں. ساری کائنات ایک پاسے ہوئے تو اس کملی والے دا جوڑ کوئی نہیں. فرماندے نے پیغام آیا میں جلدی جلدی آکھا مینوں قبول ہے. حضور نو آکھو مینوں قبول ہے. آپ فرماندے نے پیغام بھیجیا تو واپس جدوں وہ قصد لے گیا نا حضور ام سلمہ نے آکھیا مینوں منظور ہے تو میرا کوئی ولی نہیں، خامد نہیں ہے، والد نہیں ہے، ولی کوئی نہیں ہے. تو حضرت مصطفیٰ علیہ الصلوۃ والسلام فرمان لگے کوئی نہیں پتر تو ہے نا. آکھیا حضور وہ ہے. فرمایا انہوں ولی بنا لو. اگر باپ نہ ہوئے ویر نہ ہوئے کوئی بھی نہ عورت دا ہوئے تو پتر بھی ولی بن سکتا ہے. آپ فرماندے نے کہ حضرت ام سلمہ نہ اپنے پتر عمر بن ابو سلمہ دے کول گئیاں تو کہندیاں جلدی کر اٹھ میرا مصطفیٰ دے نال نکاح کروا، میرا مصطفیٰ دے نال نکاح پڑھوا. آپ فرماندے نے کہ ام سلمہ دا نکاح جڑا 4 ہجری شوال المکرم دے آخرلے مہینہ جڑا شوال دا آخر دے ایام دے وچ فرماندے نے شوال دا مہینہ تے شوال دے مہینے مکن دے وچ 10 دن پئے نے، عدت میری ختم ہو چکی ہے. فرماندے نے اجے شوال دے مہینے دے وچ مکن چ 10 دن پئے نے تے حضور نے 10 دن مکن تو پہلے میرے نال نکاح فرمایا. شوال دا مہینہ 4 ہجری دے اندر تقریباً کوئی شوال دی 23 24 اس تاریخ نو حضرت ام سلمہ فرماندیاں میرا نکاح مصطفیٰ دے نال ہویا تے حضور نے حق مہر دے وچ مینوں 2 چکیاں تے فرماندیاں نے 2 مٹی دے کڑے تے کھجور دی چھال دی بنی ہوئی بھری ہوئی چمڑے دی ایک تکھیا عطا کیتا. تے حضرت سیدنا انس بن مالک فرماندے نے انہاں ساریاں دی اس ویلے قیمت لائی جاوے بنائی جاوے تے 10 درہم بنتی ہے. یہ 10 درہم جڑے سن حضرت ام سلمہ نو حق مہر عطا فرمایا. شادی ہو گئی، دلہن بن کے میری ماں مصطفیٰ دے ویڑے چ آ گئی ہیں. آپ فرماندیاں نے کہ جدو دلہن بن کے مصطفیٰ دے ویڑے چ آئی تو پہلی رات ہے تو مفسرین فرماندے نے بڑی ہمت والیاں سن، حوصلے والیاں، متقی پرہیزگار سن. جدن دلہن بن کے آئیاں ادن ہی گھر دا کام سنبھال لیا، ادن ہی اپنے ذمہ داری نو اپنا سمجھ کے کرنا شروع کر دیتا. ایتھے کی ہوندا پہلا دیہڑا ہوے تو کہندے باہروں آ جاوے ہوٹل دا 4 دن روٹی کوئی نہیں پکਣੀ، 1 ہفتہ باہروں ہی آوے میں کوئی نہیں پکاؤنی. لیکن حضرت ام سلمہ فرماندیاں نے میں جس دن مصطفیٰ دے ویڑ گئی اس دن تو ہی گھر دا کام شروع کر دیتا. تو میں جا کے سونے نو آکھیا کہ اج میں کھانا پکا کے لیاواں تواڈے واسطے. تے حضرت ام سلمہ کہندیاں نے سونے اج پہلی رات تو میں کھانا پکاواں. فرمایا پکا لو. تو فرماندیاں نے میں جدو مصطفیٰ دے ویڑے چ پیر رکھیا تو میں ویکھیا ایک دیچکی پئی ہے. آپ فرماندی ایک پتھر دی ہانڈی ہے تے ایک چکی ہے. یہ 3 چیزاں ویکھیاں جدو مصطفیٰ دے ویڑے چ آئیاں. تو ایتھے جنہیں دھی دینی ہوندی ہے تو پہلے کہہ دیندا اے سی بھی لگا ہوئے، کوٹھی بھی ہوئے، ٹائل پتھر بھی لگا ہوئے، گڈی بھی ہوئے، پھر میں دھی دینی ہے. لیکن میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے کہ یہ دھوکھا دنیا دا ہے.
گڈیاں ویکھ کے کوٹھیاں ویکھ کے اے سی ویکھ کے مال ویکھ کے دھی دینا تینوں یہ پتہ ہے کہ اگے جا کے انہوں سکون ملے گا یا نہیں؟ تیری دھی جڑی یہ سکھ دے نال رہے گی، کدی دولت دے نال بھی کسی نے سکون ملیا ہے؟ میرے مصطفیٰ فرماندے نے دھی دینی ہے تو پھر دین والا ہے تو دین والی نو ترجیح دے۔ اگر تیری دھی میری غلامہ ہے تو پھر میرا کوئی غلام لب جڑا 5 وقت نماز بھی پڑھتا ہوئے تو میرے تے درود و سلام بھی پڑھتا ہوئے۔ او دا مال دولت نہ ویکھیں، جدو دھی دے دے گا دولت اللہ دا کام میں دینا، اللہ انہوں دولت بھی دے دے گا، ہر چیز دے دے گا۔ سب تو پہلے نمبر تے حضرت عمر فاروق صحابہ نو تو سارے مانتے ہیں، گلاں صحابہ دیاں سارے کرتے ہیں۔ حضرت عمر فاروق نے جدو اپنی بیٹی حفصہ دا رشتہ لبیا سن نا تو فرماندے نے ہزاراں رشتے ویکھے، سب تو پہلے انہاں دی اے ڈیمانڈ ہوندی سی کہ تو میرے آقا دا غلام ہے یا نہیں؟ تو میرے آقا نو آخر الزمان نبی ماندا ہے کہ نہیں ماندا؟ اگر یہ شرط بندے چ ہوندی سی تو فرماندے سن میں اپنی بیٹی دا نکاح تیرے نہ کرنا چاہنا کیونکہ تو میرے نبی دا غلام ہے۔ اس طرح کر کے ہوندی، لیکن آج رواج بدل گیا ہے۔ کوشش کرنی، مصطفیٰ فرماندے نے دین والا دین والی کو ترجیح دے۔ اگر تو میرا غلام ہے تو غلامہ لب جڑی با حیا ہوئے، تے اگر تیری بیٹی ہے تو پھر حیا والا مرد تلاش کر۔ آپ فرماندے پہلی رات تے کھانا میں بنانا شروع کیتا، میں نا دیچکی دے کول گئی، میں کہ چلو ویکھاں کوئی شے لب جاوے۔ آپ فرماندی ہے کہ جا کے نا جدو دیچکی دے کول گئیاں تو وہ دے وچ گھے پیا گھے چکیا تے جڑا او پتھر دی ہانڈی سن نا تے فرماندے نے میں او دے قریب گئی تو جا کے ویکھیا چلو پتھر دی ہانڈی چ ویکھاں کوئی چیز ہوئے۔ فرماندے نے تھوڑے جے جو پے نے او میں جو لے گھے لیا تے او دا سالن بنا کے اے ساڈی پہلی رات دا کھانا سی، اے مصطفیٰ دا تے میرا، اے ساڈا پہلی رات دا کھانا سی۔ حضرت ام سلمہ فرماندیاں نے رب کعبہ دی قسم ہے پہلے دن میں مصطفیٰ کو کوئی چیز بھی نہیں منگی، میں یہی دعا کردی سی جنوں مصطفیٰ مل جاوے انہیں دنیا دیاں لذتاں کی کرنی ہیں، دنیا دے کھانے کی ہوندے نے۔ فرماندیاں کھانا پکایا مصطفیٰ نے کھادا۔ گل یاد رکھیا جی مفسرین نے لکھیا کہ انہاں دا صحیح نام جڑا ہند ہے، ہند بی بی، انہاں دے والد دا نام ہے حذیفہ، حضرت حذیفہ رضی اللہ تعالیٰ۔ کئیاں نے لکھیا کہ انہاں نو سہیل بھی آکھیا جاندا ہے۔ تو انہاں دی والد دی جڑی کنیت ہے وہ ابو امیہ ہے اور انہاں دی والدہ نام ہے عتیقہ، یہ حضرت عبد المطلب دی بیٹی ہے تو حضور دی پھپھو جان ہے۔ اب فرماندے نے کہ حضرت ام سلمہ دا صحیح نام ہے جیڑا ہے نا وہ ہند ہے، لیکن انہاں دی کنیت ابو ام سلمہ ہے، لیکن دنیا والے نا تو کٹ کنیت تو زیادہ بلاندے سن ام سلمہ۔ آپ فرماندے نے کہ انہاں دا جیڑا خاندان ہے نا وہ قریش دے قریب ایک قبیلہ ہوندا سی، بنو مخزوم قبیلہ۔ بنو مخزوم قبیلے دے نال آپ دا تعلق سی۔ انہاں دے جیڑے خاند سن وہ صحابی رسول سن تے انہاں دے جڑے بھرا سن وہ بھی صحابی رسول سن۔ تے بعد مفسرین نے انہاں دے بھرا دا بھی تعارف کروایا کیڑے کیڑے صحابی رسول سن، ذرا آکھو سبحان اللہ۔ حضرت ابی بکر مفسرین فرماندے نے انہاں دے ایک ویر حضرت مہاجر بن ابو امیہ رضی اللہ تعالیٰ عنہ، اے حضرت ام سلمہ دے سکے ویر لگدے نے۔ انہاں نے بھی میرے آقا دا کلمہ پڑھیا تو میرے آقا دے صحابی بن گئے۔ اس تو بعد حضرت عبداللہ بن ابو امیہ رضی اللہ تعالیٰ عنہ، اے بھی حضرت ام سلمہ دے ویر لگدے نے، انہاں نے بھی کلمہ پڑھیا تے اے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے صحابی بن گئے۔ اس تو بعد انہاں دے ایک اور ویر نے حضرت زبیر بن ابو امیہ رضی اللہ تعالیٰ عنہ، انہاں نے بھی میرے آقا دا کلمہ پڑھیا تو میرے آقا دے غلام بن گئے۔ انہاں تو بعد ایک اور انہاں دے ویر جنہاں نو حضرت عامر بن ابو امیہ کیا جاندا ہے، انہاں نے بھی میرے آقا دا کلمہ پڑھیا تے فتح مکہ دے دیاڑے پڑھ کے نبی دے غلام بن گئے۔ انہاں دی ایک بہن جی دا نام حضرت قرینہ بنت ابو امیہ ہے، انہاں نے بھی میرے آقا دا کلمہ پڑھیا تے مسلمان ہو گئیاں، سرکار دیاں غلاماں بن گئیاں۔ انہاں دے چاچے دا نام جنہاں دا نام حضرت خالد بن ولید ہے، انہاں نے بھی میرے آقا دا کلمہ پڑھیا تے حضور دا کلمہ پڑھ کے غلاماں بن گئیاں۔
دے نال ہوئے گا، کوئی اپنے مامے دے نال ہوئے گا، کوئی کسی عام بندے دے نال ہوئے گا۔ فرمایا قیامت والے دن میں بھی محمد دے نال ہوواں گی، میرا گھرانہ بھی محمد دے نال ہوئے گا۔ اب فرما دیا نے کہ میں بھی حضور دے نال تے میرے اے سارے گھرانے والے بھی کملی والے دے نال ہون گے، کوئی کسے دے نال، کوئی اپنے امام دے نال، کوئی محدث دے نال، مفکر دے نال، کہندی میں خوش بخت ہاں میں بھی حضور دے نال تے اے سارے گھر والے بھی حضور دے نال ہون گے۔ یاد رکھیا جی حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا نے جڑیاں والدہ نے حضرت عتیقہ، اے حضرت عبد المطلب دی بیٹی ہے۔ اس عبد المطلب دی بیٹی اس ام سلمہ دے والد جڑے نا ابو امیہ بن مغیرہ، انہاں دے نال دی شادی ہوئی۔ اے حضرت ام سلمہ دی سخی ماں نہیں متری ماں لگدی ہے۔ انہاں دا رشتہ حضور دے نال قریب قریب ہے ام سلمہ دا، کیونکہ انہاں دی جڑی متری ماں ہے وہ حضرت عبد المطلب دی بیٹی ہے۔ آپ فرماندے نے کہ ذوالقعدۃ الحرام دے اندر 6 ہجری نو میرے آقا علیہ الصلوۃ والسلام نے نہ ام کلثوم نو مدینہ دا خلیفہ مقرر کیتا تے آپ نہ 1400 صحابہ کرام نو نال لیا تے مکے وال عمرہ کرن واسطے چلے گئے۔ سارے صحابہ کرام نال تے آپ دی زوجہ جڑی ہے نا حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا بھی نال ہے۔ یہ جا رہے نے جدو مکے دی سرزمین دے قریب پہنچے تو مکے والے نے راہ دے وچ روک لیا تے داخل نہیں ہون دیتا، داخل نہیں ہون دیتا، کہن لگے جی ساڈے نال معاہدہ کرو۔ صلح حدیبیہ تے اس واسطے انہاں نوں کیا صلح حدیبیہ اس واسطے کیا جاندا اس جگہ تے انہاں دا معاہدہ ہویا۔ حضور فرمان لگے ٹھیک ہے کر لو، کہن لگے جی ساڈا یہ معاہدہ ہے کہ اساں تانوں 10 سال تک اساں تے تواڈے وچ 10 سال تک لڑائی کوئی نہیں ہونی، امن دے نال رہنا ہے، امن اور سکون دے نال دوویں قبیلے رہن گے۔ حضور نے فرمایا ٹھیک ہے۔ تو اہل مکہ دا جڑا چودھری سی نا بولے آکھیا جی جڑا کسے ولی دا ساڈے وچوں کوئی ساڈا بندہ حضور وال چلا جاوے، کملی والے وال چلا جاوے تو تواڈے نال ساڈا معاہدہ ہے تے عزت دے نال اونوں تسی چھڈ دینا ہے، کول نہیں رکھنا۔ تے اگر کملی والے دا کوئی غلام ساڈے وال آ گیا تو اساں کوئی نہیں چھڈنا۔ حضور فرمایا ٹھیک ہے، یہ بھی معاہدہ ہو گیا۔ آپ فرماندے نے کہ اس تو بعد وہ کہن لگے جی تسی ہون آئے ہو مکے دے اندر تے عمرہ تانوں اس واری ایسا کوئی نہیں کرن دیتا، اگلے سال آ کے عمرہ کریا جی۔ تو اس تو بعد ساڈی شرط یہ بھی ہے کہ جدوں تسی اگلی بار ہونا ہے نہ کوئی ساز و سامان لے ہونا ہے تو نہ کوئی لڑن واسطے جنگی جڑے ہتھیار ہوندے نے وہ نہیں لے کے ہونے، تلوار ایک لے ہونی ہے تو وہ بھی میان دے وچ ہوگی، باہر نہیں کڈنے۔ یہ بھی معاہدہ طے ہو گیا۔ حضور فرمایا ٹھیک ہے۔ فرمایا 3 دن تو بعد مکے والے کہن لگے اسی تانوں ایتھے رہن نہیں دینا، مکے دے اندر صرف 3 دن ہون گے، اس تو بعد تسی اتھوں چلے جانا۔ حضور فرمایا ٹھیک ہے، سارا کچھ طے ہو گیا۔ ہن صحابہ کرام نے جدوں ویکھیا نا کہ کہندے کہ اسی اس وقت اس دفعہ تانوں عمرہ نہیں کرن دینا، ادھا ہی چلے جاؤ۔ فرماندے نے صحابہ کرام بہ گئے تو ہن پریشانی دی حالت سوچو بچار پہ کردے نے تے حضور نے فرمایا قربانی کرو۔ سرکار نے قربانی دا حکم دیتا، سنیا نہیں انہوں نے، اننے پریشان ہو گئے کہ اسی کڈے حوصلے دے نال سج تج کے عمرے واسطے آئے سی، کعبے دی زیارت واسطے آئے سی، طواف کرنے واسطے آئے سی، ہجر اسود دا بوسہ لینا، انہوں نے کی کیتا ساڈے نال۔ حضرت ام سلمہ فرماندیاں نے کہ حضور نے 3 باری آواز دیتی قربانی کرو، پتہ ہی نہیں لگیا۔ فرماندے نے کہ بیٹھے رہے، حضور نے حکم دیتا منٹ مارو چلو اپنے احرام جڑے بندے نے لا دیو، کھول دو۔ سارے نے کھولے لیکن حضور نے نہیں کھولے۔ اس تو بعد نہ کملی والے نے ویکھیا کہ یہ بڑے پریشان ہیں۔ حضرت مصطفیٰ علیہ الصلوۃ والسلام اٹھے تے حضرت ام سلمہ اپنی بیوی دے کول آ گئے، آ کے سارا واقعہ دسیا۔ دسن تو بعد نہ حضرت ام سلمہ نو کہن لگے دیکھ میرے صحابہ کنے پریشان ہیں، کہن لگی سونے تو ٹینشن نہ لے، جے تو کہیں تو میں ماڑی جائیں ایک مشورہ میں بھی دیواں تینوں۔ تو حضور فرمایا کیڑا؟ آخر تسی انج کرو، تانوں پتہ ہے کہ وَمَن یُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ، اللہ فرماندا ہے کہ میرے محبوب دی اطاعت کرو تو تہاڈی اڈیک چ بیٹھے نے، تسی انج کرو سب تو پہلے قربانی بھی تسی کرو تو سر بھی تسی منڈواؤ،
تو جدو تانوں ویکھن کے قربانی کر دے تو صحابہ نے تہاڈی ادا تے اوتے عمل کرنا ہے۔ حضور فرماندے ام سلمہ نے مشورہ دیتا، میں آیا میں قربانی کیتی تو میرے ال ویکھ کے سارے صحابہ کرام نے جڑی قربانی لے کے اسی قربانیاں کی، میں سر منڈوایا حجام نو سد کے، انہاں سارے نے میری یہ سنت ادا کیتی۔ تو میں حضرت ام سلمہ نے جدو یہ گل کی نا، انہاں وچوں ام الحرمین امام الحرمین فرماندے نے کہ رب کعبہ دی قسم ہے سانو ہور کسی عورت دا نہیں پتہ، لیکن سانو حضور دی ایک بیوی ہے جنوں ام سلمہ کہندے نے، سانو یہ پتہ کہ جیڑی گل کر دیندیاں سی وہی ہوندی سی، جیڑی گل حضرت ام سلمہ رضی اللہ تعالی عنہا اپنی زبان مبارک چ بولدیاں سن اللہ قبول فرما دیندا سی۔ آپ فرماندے نے سارے وعدے ہو گئے، سارا کچھ ہو گیا، قربانی ہو گئی، سر منڈوا لے، ہر چیز ہو گئی۔ ہوں جدو واپس آئے نا حضرت ام حکیم بنت اسید، آپ فرماندے نے جدو اسی واپس آئے نا تے حضرت ام حکیم بنت اسید آپ دے والد دا انتقال ہو گیا۔ فرماندے نے کہ حضور گئے نے تے یہ میرے کو آ گئے، انہوں نے ایک قاصد بھیجا کہ جا کے نا ام سلمہ نو مسئلہ پوچھ کے آؤ کہ میری والدہ دے خامد فوت ہو گئے نے، تو میریاں والدہ دیاں اکھاں جیڑیاں نے میریاں ماواں بھیناں بیٹھی نے، بڑا پوچھیدہ مسئلہ ہے، میریاں والدہ دیاں اکھاں بڑیاں دکھ دیاں نے، تو میری والدہ عدت دے وچ کی گل او سرما پا سکدیاں نے؟ تے حضرت ام سلمہ فرماندیاں نے کہ نہیں، ان شریعت اجازت نہیں دیندی، ہاں اگر زیادہ تکلیف پھر رات دے دیہڑے دے وچ سرما پا سکدی ہے، دن دے وچ سرما نہیں پا سکدی جیدا خامد فوت ہو جاوے، کیونکہ ایتھے تساں ویکھ لو خامد مر جاوے تے ہجے وہ پورے نہیں ہوندے، ایام تو پہلے رشتہ لبنا شروع کر دیندے نے، وہ دھی جڑی ہے پہلے کہہ دے میرے واسطے لبو، ہجے خامد مرے نو مہینہ نہیں ہوندا، لباس بھی آلہ تو آلہ، فیشن بھی آلہ تو آلہ، تو حضور فرماندے نے اداں دیاں عورتاں نو اللہ جہنم دی اگ دے اندر سٹے گا۔ ہجے زخم تازے نے، وہ ہار شنگار بھی پئیاں کردیاں نے، انہوں اے نہیں پتہ میرے واسطے پردے دا حکم ہے، چاچے دے سامنے نہیں جا سکتی، کلام نہیں کر سکتی، کسی غیر محرم دے سامنے نہیں جا سکتی، تو ایتھے سارا کچھ ہو رہا ہے۔ تسی ادھر مصطفیٰ دی زوجہ دا فرمان سنو، فرمایا سرما بھی نہیں پا سکتی، اس تو وڈی کیڑی گل ہے؟ اپنی سادگی دے اندر رہے، سادگی دے اندر رہے گی تو ان اللہ مع الصابرین، اللہ او دے نال ہے، اللہ او دے نالوں بھی اچھا ثواب ہوئے او دے واسطے پیدا کرے گا۔ کیونکہ آپ نو فقہ دے مسائل جڑے سن بہت آپ نو او دے اتے نہ روحانیت حاصل سی۔ ایک بندہ آیا آ کے کہنے لگا ام سلمہ نو کہنے لگا جی میں تواڈے نال گل کرنی ہے، مینوں نا شیطانی خیال بہت آندے نے، شیطان میرے ذہن دے وچ ایداں دیاں گلاں فٹ کر دیندا، جے میں زبان تے لیاواں تے میرے سارے اعمال ضائع ہو جاوے، جے لوکاں دے وچ کراں تے لوگ میری دھون لا دین، اس طرح دے شیطان میرے اندر وہ خیال پیدا کردا ہے، گفتگو میرے دل چ اس طرح دی پیدا کردا ہے۔ تے حضرت ام سلمہ فرمان لگے ایداں دا مسئلہ میرے مصطفیٰ دے کول بھی آیا سی، تو میرے آقا نے فرمایا مومن بندے تے شیطان وار کردا ہے، مومن بندے دے دل دے وچ ہی شیطان اس طرح دا غلبہ، اس طرح دی گفتگو پیدا کردا ہے، اگر وہ اس تے عمل کرے تو او دے اعمال ضائع ہو جاندے نے، اگر وہ اس تے عمل نہ کرے تو اللہ او دے اعمال دے وچ اضافہ فرما دیندا ہے، او دے اعمال چ اضافہ ہو جاندا ہے۔ آپ فرماندے نے کہ وقت گزرتا گیا، مصطفیٰ دے نال شادی ہو گئی، وقت دن گزارتی پئی ہیں، فرماندیاں نے کہ ایک دن میرے آقا علیہ الصلوۃ والسلام آئے، بستر لگیا ہوا ہے، تکیہ لگیا ہے، کھجور دی چھال دا بنے ہوا ہے بستر، حضور آئے او دے اتے لیٹ گئے۔ فرماندے نے جدو کملی والا لیٹیا نا تو جدو اٹھیا نیند تو بیدار ہویا، اٹھیا ویکھیا حضور دے پیچھے نا وہ کھجور دی چھال دے جننے بھی سی نا سارے نشان پہ گئے، ذرا آکھو سبحان اللہ۔ حضرت علی بکار حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کملی والا جدو اٹھیا ہے ویکھیا کہ کملی والے دے پچھلی سائڈ تے لک مبارک دے سارے پشت مبارک دے نشان پہ گئے، فرماندیاں نے میں ویکھ کے رونا شروع کر دیتا۔ حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ ویکھ کے داروں قطار روندیاں نے، کملی والے نے پوچھا فرمایا ام سلمہ رون دی وجہ کی ہے؟ عرض کر دیاں نے سونیا رب کعبہ دی قسم ہے میں کوئی دنیا واسطے نہیں رو رہی، میں کوئی مال واسطے نہیں رو رہی، کملی والیاں تسی لیٹے
جیڑی بیوی حضور دے جسم دے نشان برداشت نہ کرے وہ پروردگار اپنے رب اپنے محبوب دی گستاخی بے ادبی کیویں برداشت کرے گا؟ آپ فرماندیاں نے کہ اس تو بعد نہ حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ اے حضرت ام سلمہ دے غلام نے اے جدو سارا کچھ ہو گیا نا کہ ساری کائنات دی بادشاہی ام سلمہ فرماندیاں نے رب نے میرے مصطفیٰ نو دیتی ہے۔ حضور فرمایا پریشان نہ ہو، زخم ٹھیک ہو جان گے، نشان ٹھیک ہو جان گے، جے میں تینوں سچی گل دساں رب کعبہ دی قسم ہے تو اس نشان دی گل کر دی، اگر میں حکم دیواں تے سارے پہاڑ جڑے نے سونا بن کے میرے نال چلن۔ اے الفاظ مصطفیٰ دے جدوں میرے مصطفیٰ نے اس طرح دے الفاظ استعمال کیتے تو میرا اعلیٰ حضرت بریلوی شریف دی نگری دا بادشاہ انہوں نے قلم اٹھایا تو کمال کی تھی، ذرا آکھو سبحان اللہ۔ آپ فرماتے ہیں اللہ تعالیٰ فرمایا خالق کل نے آپ کو مالک کل بنا دیا، خالق کل نے آپ کو مالک کل بنا دیا، دونوں جہاں ہیں آپ کے قبضہ و اختیار میں۔ حضرت ام سلمہ فرماندیاں نے میرے غلام سی حضرت سفینہ رضی اللہ تعالی عنہ، انہوں نے میری غلامی کی تھی، نوکر سن۔ ایک دن فرمایا میں انہوں نے بلایا تو بلا کے آکھیا کہ سفینہ تو اج تو بعد آزاد ہے، چھٹی تیری اج تو بعد۔ فرمان لگے ایک شرط بھی ہے، ام سلمہ فرماندے نے میری ایک شرط بھی ہے، پھر تو آزاد ہے۔ حضرت سفینہ فرمان لگے ماں جی دسو کیڑی شرط ہے؟ فرمایا اتھوں تینوں آزاد پئی کر دیاں تے کملی والے دے سپرد پئی کر دی، اج تو بعد میری بارگاہ چو آزاد ہے تے ہن تو ساری زندگی مصطفیٰ دے نال گزارنی ہے۔ حضرت سفینہ فرمان لگے ذرا بخاؤ تو صحیح نہ ہن نواں مالک کیڑا بنا رہے؟ ام سلمہ نے ہاتھ پکڑیا، فرمایا او سامنے جڑا میرا خاوند مصطفیٰ بیٹھا ہے او دی غلامی کرنی ہے اج تو بعد، اے میری شرط پھر۔ تے حضرت سفینہ آپ فرمانے رب کعبہ دی قسم ہے اس وقت میں اپنی ماں نو جواب دیتا، ماں جی تہاڈی غلامی چھڈن نو دل کر سکدا، جی دا ہن تسی غلام بنایا اے دا تے چھڈن نو بھی نہیں میرا دل کرنا، ساری زندگی میرا دل کردا اے دی غلامی دے وچ ہی رہاں۔ حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ بیٹھیاں نے، ایک دن حضرت عروہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ، اے حضرت اما عائشہ زبیر دی خالہ لگ دیاں نے، بیٹھیاں ہوئے نے تے حضرت زبیر آئے، عروہ بن زبیر کہنے لگے ماں جی ایک گل پوچھنا، تے حضرت اما عائشہ فرمان لگیاں پوچھ پتر۔ آکھیا ذرا ہن ایمانداری نے سچی سچی دسیو مصطفیٰ نو بیویاں دے وچوں سب تو زیادہ پیار کی دے نال سی؟ اما خدیجہ تو بعد؟ تے حضرت اما عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگیاں مصطفیٰ نو میری ذات تو بعد سب تو زیادہ پیار حضرت زینب بنت حجش تے حضرت ام سلمہ دے نال پیار سی۔ بیویاں دے وچوں حضرت زینب بنت حجش اور حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ دے نال پیار سی۔ آپ فرماندیاں نے حضرت ام سلمہ فرماندے نے میرے کول مصطفیٰ دی زلفاں دے تھوڑے جے وال سی، میں صبح بھی ویکھنا شام بھی ویکھنا، انہاں دی زیارت کرنی، چومنا بھی، متھے نو بھی لاؤنا تے این سنبھال کے رکھے سن۔ ذرا آکھو سبحان اللہ۔ حضرت دی وقار حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندیاں نے رب کعبہ دی قسم مصطفیٰ دیاں زلفاں دے بال نے میرے کول لوگاں نو پتہ چلدا گیا اے نہ ام سلمہ دے کول مصطفیٰ دی زلفاں دے بال ہن جیڑا بھی بیمار ہوندا ہے، جیڑی بھی کسے نو مرض لگ جاندی ہے میرے بوئے تے آ جاندا ہے، آ کے کہندا ہے ام سلمہ ساڈے واسطے دعا کرو اللہ سانو اس بیماری تو نجات دے دے۔ حضرت ام سلمہ فرماندیاں
بھی آتا ہے جس بھی مرض دے وچ مصطفیٰ دی زلفاں دے وال ایڈا لونے تے انہیں ٹھیک ہو جانا. پتہ چلیا کہ مصطفیٰ دی زلفاں دے وال دے وچ بھی شفا ہے. تے جنہ اتنے مصطفیٰ دا ہاتھ پھریا ہوئے اس غلاموں دا کی حال ہوئے گا. اب فرماندیاں نے کہ ایک دن مصطفیٰ دی بارگاہ بیٹھی تو میں بھی کول قریب ہی ہاں. ایک نہ بندہ آیا تے حضور دے نال نہ گفتگو کیتی, سارا کچھ کیتا, سارے معاملات ہو گئے. تے ام سلمہ فرماندیاں نے کملی والے آ کون سی؟ مینوں تے اے دایا قلبی لگتا ہے, ایڈا سونا, کیونکہ ایڈا سونا دایا قلبی ہے. حضور دے نال گفتگو کیتی, سارا کچھ کیتا, چلا گیا. تے حضرت ام سلمہ فرماندی ہے کہ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وہ دایا قلبی نہیں سی, وہ جبرائیل سی میری بارگاہ وچ آن والا. وہ دایا قلبی دی صورت نو اپنا کے آیا سی. تے حضرت ام سلمہ فرماندیاں ہوندی سن میں خوش بخت, میں بھی جبرائیل ویکھیا ہے, میں بھی رب دا جبرائیل ویکھیا, میں خوش بخت ہاں. حضرت ام سلمہ فرماندیاں نے کہ جدو میرے مصطفیٰ دا وصال ہویا نا, کملی والے دا, آقا علیہ الصلوۃ والسلام دا وصال ہویا, حضرت ام سلمہ فرماندیاں نے کہ میں نہ حضور دے قریب گئی, غسل سارا کچھ ہو گیا. کملی والے نے غسل نہیں دیتا, سارا کچھ جو ہے نا حضور وصال فرما کے, غسل پلیت بندے نے دیتا جاتا ہے, غسل نہیں دیتا. سارا کچھ معاملات ہوئے تو حضور چار پائی تے میت پئی ہے. فرماندے نے میں قریب گئی تے اس طرح جا کے نہ مڑا جا سینے تے ہاتھ رکھیا, مڑا جا اس طرح رکھ کے نہ میں جلدی چک لیا. فرماندی رب کعبہ دی قسم 7 دن تک لگاتار کھانا بھی پکیا, روٹی بھی کھاندی رہی, ہاتھ بھی دھوندی رہی, وضو بھی کردی رہی. فرماندیاں نے باقی جسم دے حصے دا کوئی نہیں پتہ, لیکن ہاتھاں دے وچ مصطفیٰ دی خوشبو آندی رہی. اے ہاتھ جڑا لگیا سی مشک اور عنبر دی خوشبو آندی رہی. مدارج النبوت دے اندر پہلی جلد تے 79 صفحہ نمبر دے اوتے نا علامہ محدث دہلوی رحمۃ اللہ علیہ نے ایک صحابی دا ذکر کرتے ہیں جنہ دا نام حضرت عتبہ بن فرقد سلمی رضی اللہ تعالی عنہ. انہاں دیاں 4 بیویاں نے تے انہاں دی بیوی جڑی پہلی ہے نا وہ روایت کردیاں نے جنہ دا نام حضرت ام عاصم رضی اللہ تعالی عنہا ہے. یہ فرماندیاں نے کہ عتبہ دیاں 4 بیویاں سن تے ہر ایک بیوی دی نا اے تما ہوندی سی, خواہش ہوندی سی کہ میں اج ود تو ود ہار شنگار کر کے سونی خوشبو لا کے اج عتبہ دے کول جانا. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے ہوندے سن کہ سب تو اچھی بیوی ہوے جیڑی اپنے مرد اور خامد واسطے ہار شنگار کرے. وہ جدو ہار شنگار کر کے اپنے مرد دے کول سامنے ہوندی ہے اللہ نو سب تو زیادہ سونی لگدی. جے اوہی عورت ہار شنگار کر کے باہر دنیا نو وکھاؤن واسطے جاوے تو حضور فرماندے نے فرشتے تے اللہ دیاں لعنتاں اس تے برسدیاں نے, گھر آن تک لعنت برسدی ہے تے او لعنت او دیاں 7 پشتاں تک برسدی رہندی ہے. اگر یہی عورت اپنے خاوند واسطے ہار شنگار کرے تے اللہ دیاں رحمتاں برسدیاں نے. یہی عورت جہلانہ طریقے دے نال لوگاں واسطے ہار شنگار کرے تو پھر وہ اللہ دی لعنت برسدی. آپ فرماندے نے کہ اسی ہار شنگار کیتا اپنے خامد واسطے, ہر روز ساڈی یہ نہ تمنا ہوندی سی ہر بیوی دی کہ ہار شنگار سونا کر کے تے عتبہ جدو آوے نا تے سونی خوشبو لا کے وہ کول جانا. آپ فرماندیاں نے کہ اساں بڑا کچھ کیتا, ود تو ود خوشبو لانی, مہنگی تو مہنگی پرفیوم خوشبو جڑی ہوندی سی لانی. تو فرماندے نے کہ جدو عتبہ نے ہونا اسی او دے قریب جانا تو قسم خدا دی او دے جسم دے کلے کلے حصے دے وچوں ہر روز وکھری خوشبو آندی سی, وکھری خوشبو تے ود تو ود خوشبو ہونی. ساڈی خوشبو نہ کہ ککھ بھی نہیں سی تے اسی پریشان ہو گئیاں, گھر بھی انہاں نہیں وڑدے, ساڈے سامنے کدی کوئی شے بھی نہیں لائی تے جدوں آندے نے نویں تو نویں خوشبو انہاں کول آندی ہے. تے ایک دن 4 بیویاں نے رل کے کٹھیاں ہو کے مشورہ کیتا ہن جدوں آوے نا اینوں بھا کے پوچھنا لاوندا کی ہے تو, جدوں انہاں وکھری خوشبو تو او خوشبو کائنات چ اسی کدی سونگی بھی نہیں. سارا کچھ کری تے ذرا آکھو سبحان اللہ. حضرت علی وقار حضرت ام عاصم فرماندیاں نے جدوں حضرت عتبہ بن فرقد آئے نے فرماندے نے کملی والے دی بارگاہ چ جدوں گھر دے اندر تشریف لے کے آئے نے 4 بیویاں انہاں دے کون بہ گئیاں, جا کے کہندیاں نے ایمانداری دے نال دسیا جے اسی ہر روز نویں تو نویں خوشبو لا کے نویں تو نواں ہار شنگار کر کے تواڈے کول آندیاں ہیں, لیکن تواڈے کول وکھری تو وکھری خوشبو آندی ہے. ایدی وجہ کی ہے؟ حضرت عتبہ بن فرقد فرماندے نے فرمایا رب کعبہ دی قسم ایک دن میرے
فرمایا کوئی پرفیوم نہیں، یہ جسم نو ہاتھ لگے نے مصطفیٰ دے، یہ خوشبوواں اس مصطفیٰ دے فیض ہے۔ تی حضرت ام سلمہ بھی فرماندی ہیں میں ایداں ہاتھ ہی رکھیا چک لیا تے 7 دن تک خوشبو نہیں گئی۔ جے کہو تے ایک اور گل سنا دئیے، ایک بابا میرے نبی دا غلام، اسی مدارج النبوت پہلی جلد اس تو تھلے والی گل ہے، حضرت عتبہ تو تھلے والا روایت ہے۔ ایک بابا میرے آقا دی بارگاہ چ آیا، غلامیاں کردا رہا، حضور دی بارگاہ چ او دی بیٹی دی شادی ہے، تے ہن بیٹی دی شادی ہے، کپڑے بھی پا لے، سارا کچھ ہو گیا، دلہن بھی بن گئی، تو ہن خوشبو جیڑی ہے نا وہ گھر دے وچ ہے ہی نہیں کہ چل بیٹی خوشبو لا لوے، پہلی بار دلہن بنی ہے۔ اللہ دی عمر دراز فرمائے، اللہ اینو اسے ہی طرح زندگی بسر کرن دی توفیق دے۔ اس طرح کر کے نہ سارا معاملات ہوئے تو کہنے لگا بابا کہندا ہن خوشبو نہیں، چل میری تھی خوشبو لاندی۔ فرماندے نے کہ اے آ گیا نبی دی بارگاہ چ، آ کے کہنے لگا سونا میری بیٹی دی شادی ہے، غلامیاں تیریاں کردا رہے ہیں تے ہن خوشبو کوئی نہیں لبھی۔ تو حضور فرمایا بابا جی پریشان والی کیڑی گل، ایک شیشی لیاؤ تے نال کھجور دی ٹہنی میرے کول لے کے آؤ، ایک شیشی تے ایک کھجور دی ٹہنی میرے کول لے آؤ، ذرا آکھو سبحان اللہ۔ حضرت دی بکار آپ فرماندے نے بابا جیڑا ایک کھجور دی ٹہنی لے کے آیا، ایک شیشی لے کے مصطفیٰ دی بارگاہ وچ آ گیا، آ کے کہندا ہے کملی والے آؤ، آ کھجور دی ٹہنی تے شیشی لے لو۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام نے کی کیتا؟ بابا کہندا ہے کملی والے نے اس طرح ٹہنی جیڑی ہے اپنے جسم تے پھیر دے گئے نے، جیڑا جیڑا پسینہ ٹہنی نو لگدا رہیا قطرہ شیشی دے وچ پاندے رہے۔ کملی والے نے شیشی دے وچ اپنا پسینہ پا کے فرمایا جا بابا جا کے اپنی بیٹی نو محمد دا پسینہ لا دے۔ آپ فرماندے نے بابے نے جا کے کی کیتا؟ اور محمد صلی اللہ علیہ وسلم دا پسینہ اپنی بیٹی دے جسم تے لایا۔ فرماندے نے رب کعبہ دی قسم ہے گھر جیڑا ہے 26 پڑیاں تے مثال دین لگا ہے، خوشبو جیڑی ہے ارپاڑا چ ہوندی ہے۔ فرماندے نے بابے دا گھر جیڑا ہے بڑی دور ہے، لیکن خوشبوواں جیڑیاں آلے دوالے چھا گئیاں۔ دولہا جیڑا ہے جدوں اپنے اس برات لے کے بابے دے بیڑے آیا تے اس طرح سنگدا ہے، اے خوشبوواں کتھوں آ رہی ہیں؟ چلدا چلدا جدوں نکاح ہو گیا دلہن پوچھن لگا خوشبو میں بھی بڑی لائی ہے، بڑی بڑی اعلیٰ خوشبو لا کے آیا، تیرے کول بڑی سونی خوشبو آندی ہے۔ اور فرمایا تو پتہ نہیں کیڑے شہر دے وچوں خوشبو منگا کے لائی ہے، میں جس نبی دی غلام ہاں میں اس نبی دا پسینہ لایا ہے، اے تینوں عطر دی خوشبو نہیں محمد دے پسینے دی خوشبو آ رہی ہے۔ حضرت امام کستلانی رحمت اللہ علیہ فرماندے نے کملی والے تو تقریباً 600-700 سال بعد آیا، فرمایا اس نسل دے وچوں ایک بچے دے نال میری ملاقات ہوئی، میں ویکھیا اے بچہ اس بی بی دی اولاد دے وچوں ہے اور جنہیں دلہن بن کے پسینہ لایا سی۔ فرماندے نے جویں دی خوشبو اے دی نسل دے وچوں آندی سی، اج بھی او دے بچیاں دے وچوں محمد دی خوشبو پئی ہوندی ہے۔ او 600-700 سال پہلے دلہن بنی تو حضور دا پسینہ لایا تو خوشبو۔ فرماندے نے 700-800 بعد امام کستلانی فرماندے نے میں آیا تو میری ایک بچے نہ ملاقات ہوئی تو او دے وچوں بھی اونج دی خوشبو محمد دی آندی، اے بچہ انہاں دی نسل دے وچوں ہے۔ آپ فرماندے نے کہ اس طرح دا ام سلمہ نے ہاتھ رکھیا تو خوشبو نہیں گئی۔ ام سلمہ نو پتہ سی کہ جڑا جڑا حضور دے نال جڑیا خوشبو ہی خوشبو ہوندیاں نے، قبر چ بھی خوشبو، حشر دے دیہاڑے بھی خوشبو، کملی والے دے پسینے نال ود کے کیڑی خوشبو ہو سکتی ہے؟ تو 2 دن کپڑے نہ لاویں تو بڈھی کہندی تیری مہربانی لا دے، کول بہنا بھی آوازار کیتا ہوا ہے۔ لیکن حضرت ام سلمہ فرماندی نے کہ حضور نو پسینہ ہوندا سی انج لگدا سی جویں نور دے قطرے تھلے ٹپک رہے، خوشبو امبر اور مشک دی۔ آپ فرماندی نے کہ حضور علیہ الصلوۃ والسلام جدو دنیا تو وصال فرما گئے، حضور دی ازواج تے وچوں سب تو پہلے حضور دے وصال تو بعد جن نے دنیا تو وصال فرمایا کملی والے تو بعد وہ حضرت زینب بنت حجش رضی اللہ تعالی عنہا نے۔
اور سب تو آخر تے جنہوں نے وصال فرمایا وہ حضرت ام سلمہ جنہ دا اج ذکر خیر کر رہے، انہوں نے اپنی اکھیاں دے نال سارا شہادت حسین دا منظر تکیا سنیا۔ فرماندے نے کہ جدوں حضرت ام سلمہ نو پتہ لگ گیا نا کہ میرے نبی دا نواسا سخیاں دا بادشاہ میرا پتر حسین وصال کر گیا، بیٹا کہندیاں ہوندیاں سن حسین، تو فرماندیاں نے برداشت نہیں ہویا، نہیں برداشت ہویا، بس اس حسین دے شہادت دی خبر سن کے حضرت ام سلمہ چند دیہاڑے زندہ رہی ہیں، برداشت ہی نہیں، حسین دی خبر نہیں برداشت ہوئی۔ تو قسم خدا دی میری زینب بھی بی بی زینب بھی کربلا چ یہی کہندی سی، زین العابدین بھی پتر بھی یہ کہندا سی، سکینہ بھی یہ کہندی سی، جدو حسین پاک لڑدے سن نا تو بی بی زینب فرماندیاں حسین رب نے شیر مولا علی بھی پیدا کیتا ہے، لیکن میرے اج دے دور دے اندر میرے حسین ورگا شیر بھی کوئی نہیں، مولا علی تو بعد جڑا دنیا دا شیر میرا حسین پاک ہے۔ تو جدو سارا منظر ویکھیا نا تو بی بی پاک نے اے میرا دل کردا اے آکھیا ہوئے گا جدو حسین لڑدے ہون گے، جدو انہاں بدبختاں نے حسین پاک نو شہید کیتا تو کی فرمایا ہوگا بی بی نے، میرا وجدان ذرا آکھو سبحان اللہ۔ بی بی زینب آکھدی ہوگی میرا حسین باغ نبوت کا پھول ہے، میرا حسین باغ نبوت کا پھول ہے، حیدر کی اس میں جان ہے، خون بطول ہے۔ اور چلے ہو جڑا میرا حسین تسی شہید پہ کردے ہو، حیدر دی اس میں جان، میرے باپ علی حیدر دی جان سی تے جنوں تساں شہید پہ کردے ہو، میری ماں فاطمہ بطول دے خون دا قطرہ ہے، انہاں دے جگر دا لوتھڑا ہے، میری ماں مصطفیٰ دے جگر دا ٹکڑا ہے تے بی بی فاطمہ دے جگر دا ٹکڑا حسین پاک ہے۔ ام سلمہ نے سب تو آخر تے حضور دی بیوی نے وصال فرمایا۔ آپ فرماندے نے کہ شارح امام بخاری امام کستلانی رحمۃ اللہ فرماندے نے کہ ام سلمہ رضی اللہ تعالی عنہ دے وصال دے اندر نہ کافی سارا اختلاف ہے، ایک نے لکھا کہ 59 ہجری دے اندر اماں پاک نے وصال فرمایا، تو ایک راوی نے لکھا کہ آپ نے 62 ہجری دے اندر وصال فرمایا۔ امام شارح امام بخاری کستلانی رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ جیڑی سب تو پہلی روایت 59 ہجری والی وہ ٹھیک ہے، اس وچ ام سلمہ نے وصال فرمایا۔ آپ دی تدفین کیتی گئی تو جنازہ پتہ کنے پڑھایا ام سلمہ دا سب تو آخر تے جنہ بی بی نے وصال فرمایا، ام سلمہ دا جنازہ میرے نبی دے صحابی ابو ہریرہ نے پڑھایا۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ نے ام سلمہ دا جنازہ پڑھایا، تے حضرت ام سلمہ نو اپنے پہلے خامن دے وچوں نبی دے وچوں کوئی اولاد نہیں ہوئی، انہاں نو حضور والوں کوئی اولاد نہیں ہوئی، انہاں دے پہلے 2 بیٹے سن تے اور 2 بیٹیاں سن، ایک بیٹے دا نام ہے سلمہ تے دوسرے دا نام عمر، دوویں نبی دے صحابی بنے، تے 2 بیٹیاں اللہ نے عطا فرمائیاں، ایک دا نام زینب تے ایک دا نام درہ، یہ بھی دوویں نبی دیاں صحابیات بنی ہیں، تے نبی دے وچوں کوئی اولاد نہیں۔ آپ فرماندے ہیں کہ حضرت سیدنا امام مجد الدین محمد بن یعقوب فیروز آبادی رحمۃ اللہ علیہ، آپ فرماندے ہیں کہ ایک مصر دے اندر نیک اور پرہیزگار متقی بندہ سی جی دا نام حضرت ابو سعید خیاط رحمۃ اللہ علیہ۔ ایدا مقصد کی ہوندا سی کہ ہر ایک محفل دے اندر جا کے بہ جانا، چنگی جڑی محفل ہوندی سن کہ انہاں دے وچ جا کے بہ جانا، گلاں باتاں سونے دیاں سونیاں چنگی محفل دے اندر۔ فرماندے نے ایک دن محفل تو واپس آئے تے ستے تے آ کے ستے تے کملی والے دا زیارت ہوئی، حضور خواب دے اندر آئی تے آ کے کی فرمایا، ذرا آکھو سبحان اللہ۔ حضرت وقار حضرت ابو سعید خیاط رحمت اللہ علیہ جدوں گھر دے اندر آ کے بیٹھے نے، بیٹھن تو بعد رات دا ویلا آیا، رات نو سوتے نے، کملی والے دی زیارت ہو گئی، کملی والے خواب دے اندر آ کے فرمایا اے ابو سعید خیاط اج تو بعد ساریاں محفلاں چھڈ دے، کسے محفل دے اندر نہیں جانا۔ عرض کیتی کملی والے وجہ کی ہے؟ فرمایا ساڈا ایک یار ابن رشید رحمت اللہ علیہ اج تو بعد او دی محفل دے وچ جا کے بہنا ہے،
गल कीती चले तो मैं जाके कमली वाले दे कदम फड़ लए अर्ज कीती कमली वाले दुनिया वालियां दी महफिलां दे विच जाके बैठना वा तुसीं आख्या उस महफिल दे विच नहीं जाके बहना साडा यार इब्ने रशीक है ओदी महफिल दे विच जाके बहना है अर्ज कीती कमली वाले वजह की है मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया और जेड़ा साडा इब्ने रशीक यार है जेड़ी ओदी महफिल है तेनू इस वास्ते आख्या ओदी महफिल ते जाके बैठिया कर उस महफिल दे विच सुबह भी साडे ते दरूद पढ़िया जांदा है ते शाम भी साडे ते दरूद पढ़िया जांदा है। कमली वाले ने आख्या उस महफिल दे विच जाके बहना है हज़रत अबू सईद खयात जिथे मेरा दरूद पढ़िया जावे। हुण पता चलिया कि कल्ला अल्लाह अल्लाह करन दे नाल गल नहीं मुकदी नबी फरमाया कि तू उत्थे जाके बैठी जिथे मेरा भी जिक्र होवे ते साडे यार दा भी होवे क्योंकि अल्लाह भी महफिल सजांदा है अल्लाह भी महफिल सजांदा है अल्लाह किसी का जिक्र नहीं करता महफिल सजा के आप भी दरूद पढ़ता तो फरिश्तियां नूं कहंदा तुसीं भी उहदे उत्ते मेरे यार ते दरूद पढ़ो। तो तकरीर जी ख़त्म होगी इंशाअल्लाह अगले जुम्मे ते हज़रत सैयदना उम्मत दी माँ 7वां जुम्मतुल मुबारक हज़रत सैयदना ज़ैनब बिनते हज्जश रज़ी अल्लाह तआला जिन्होंने हुजूर दे विसाल तो बाद सब तो पहले विसाल फरमाया बयान जड़ा ख़त्म हो गया अगर कलमे दा वीर दे वो कर लईए ज़रा आखो सुभान अल्लाह नवे अंदाज दे नाल करना मैं तां इस वास्ते कहना कि सब तो बेहतरीन जिक्र जिहड़ा है वो कलमे शरीफ दा है जिन्ना तुहाडे कोल हो सके कलमे शरीफ दा विरद करया करो क्योंकि ये जो तुसीं विरद करोगे मरते वक्त भी ये तुहाडी जुबान ते आपे जारी हो जाएगा। फिर सानू कहना चाहिए पढ़िए ला इलाहा
سفر مکانا ہے سانو جنتاں دے وچ لے جانا ہے سانو آقا نال ملانا ہے پڑھیے لا الہ اے گڈی تو مراد حضور دے صحابہ حضور دی ازواج حضور دی اہل بیت انہاں دا عشق لے کے دل دی گڈی سوار کر لو سارے دا عشق انہاں وچ رکھ لو کسے ایک دا بغض بھی ہویا صحابہ دا ہویا ابو بکر دا عمر دا ہویا گڈی تے چڑھن مولا نے بھی نہیں دینا کیونکہ انہاں سارے دا پیار لے کے جاؤ گے تے گڈی پار لائے جائے گی پل صراط تو بھی لے جائے گی تے جنت دے بوئے تک چھڈ کے آئی سی اللہ پاک دی بارگاہ چ دعا کہ اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے وما علینا الا البلاغ المبین